اگر تسی بہہ جاؤ تے فیر ویڈیو نہیں بندی، کیونکہ تہاڈے پچھے 20 بندیاں نوں نظر نہیں آ رہیا۔ آہ توپ جیہی لے کے بہہ جا توں۔ ایہہ عاصی صاحب دی بنائی، میں تے بڈھا بندہ، بڈھا تے گوشت وی لوکاں نوں پسند ہوندا۔ بالکل اوہ نوجوان نیں، آؤن گے تے کھلو کے بنائیں ویڈیو اوہناں دی۔ سامعین محترم، میں انتظار، بیٹا تھوڑی جیہی آواز سلو کرو، میں اینے جوگا نہیں۔ پہلی دفعہ اتفاق ہویا ہے اس علاقے چ پڑھن دا، اور حیرت دی بات ہے بھئی مینوں ادھا گھنٹہ پہلے ایہناں نے دسیا بھئی مقام ولایت پڑھنا ہے، اور میں حیران ہاں بھئی 45 سال ہو گئے مینوں لڈو پڑھیاں نوں، اجے تک لوکاں دے لڈو نہیں مکے۔ تہاڈے چوں جنہاں نے اس خواجہ دے لڈو سنے نیں، ذرا ہتھ کھڑے کریا جے۔ اجے وی لڈوآں دی خواہش ہی ہے کہ میرا مطلب بار بار سندے ہو، حساب ہی کوئی نہیں۔ حیرت دی بات ہے۔ الحمد للہ، ایہنوں پرے ہی چھڑکی جا، میں اجے مزید وی پڑھنا ای۔ الحمد للہ والصلاة والسلام علی اہلہا۔ اما بعد، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اک دفعہ کھڑ کے درود پڑھو نبی پاک دی ذات تے۔ حضرت سفیان ثوری، تھوڑا جیہا لوز کرو، تھوڑا جیہا گھٹ کرو۔ عاصی صاحب میرے پورا کھول دیں۔ میں 80 سال دا بڈھا بندہ یار، اینے جوگا نہیں جی۔ سفیان ثوری رحمت اللہ تعالیٰ علیہ کعبے دا طواف پئے کردے نیں تے اک کاکا اگے لگا ہے۔ جنہاں لوکاں نے عمرہ یا حج کیتا ہے، اوہناں نوں پتہ ہے بھئی جدوں کعبے دے چکر لائیے، ہر چکر دی اک دعا ہوندی ہے۔ میری سمجھ آ رہی ہے نا؟ ہر چکر دے اک دعا منگی جاندی ہے۔ اوہ بچہ کوئی دعا نہیں منگدا، درود ہی پڑھی جاندا ہے۔ جیہڑا گھر دی نال لڑ کے آیا، اوہ نہ بولیا جے بالکل۔ درود پڑھی جاندا ہے۔ پہلے چکر تے خواجہ سفیان ثوری نے برداشت کیتا، دوجے چکر تے، تریجے تے کہندے نیں، کاکا، ایتھے دعا منگی دی ہے، ہر چکر وچ اک مخصوص کلمات نیں۔ اوہ آہندا، توں بابا اپنی کر، مینوں درود پڑھن دے۔ ست چکر پورے لائے نیں تے درود ہی پڑھی جاندا ہے۔ اخیر سفیان ثوری رحمت اللہ علیہ نے اوہدی بانہہ پھڑ لئی بھئی یار، جے توں مینوں نہیں سمجھدا تے مینوں ہی سمجھا دے بھئی میں تینوں آہنا بھئی درود چھڈ دے تے ایتھے دعاواں منگ، تے توں درود پڑھی جانا ہے۔ اوہنے کہیا، بزرگا، میں یمن توں آیا اپنے ابے نوں نال لے کے۔ جاں شام پہنچے آں، میرا ابا بیمار سی، اک سرائے چ کمرہ لے لیا۔ ابا میرا رات نوں فوت ہو گیا، اتے کپڑا پا دتا۔ میں گھنٹے توں بعد منہ توں کپڑا لاہیا تے ابے دی شکل وگڑی سی۔ میں پریشان ہو گیا بھئی جے کسے نوں باہر جا کے دساں گا، اوہناں آ کے میرے ابے دی شکل ویکھی، اوہناں دفن نہیں کرنا، اوہ سٹ دین گے باہر۔ کی کراں؟ سوچ سوچ کے نا تے دل چ آیا، اوہنوں واج مار جیہنے کدی نہیں نہیں آکھی۔ جنہاں دے قائم نیں اوہ تے کھڑے کر کے کہن، جنہاں دے ٹٹے نیں اوہناں نوں چھڈیے۔ اوہنے کہیا، اوہنوں واج مار جیہنے کدی، فقال قط لا، جیہنے کدی نہ نہیں آکھی۔ ایہہ مدینے والے منہ کر کے کہندا، سوہنیا، نہ میری ماں کول، نہ پھپھی، نہ چاچا، نہ بابا، نہ تایا، نہ ماما، تیرے توں سوا کوئی نہیں، تے چھیتی بوڑی وے طبیبا۔ ایہہ روندا روندا کہندا، بزرگا، میں سوں گیا باہیں پھڑ کے تے خواب وچ سرکار آ۔ کملی والے آقا نے اتوں کپڑا لاہیا تے میرے ابے دے منہ تے انج ہتھ پھیریا، جاں ہتھ چکیا تے 14ویں دے چن وانگوں چہرہ۔ میں لتاں پھڑ لئیاں، میں کہیا، لجپالو، تسی کون ہو؟ میں یتیم پردیسی، ابے میرے دی شکل وگڑی، تسی کون ہو؟ فرمایا، جنہوں واجاں ماردا سیں۔ میرے نبی ہو جی۔ ایہہ کملی والے آقا میں پردیسی بچہ، ایہہ میرے ابے تے کرم کیوں کیتا جے؟ ہن ایہہ گل اے فیصل آبادیو سنن والی۔ رسول نے کہیا، تیرا باپ ہر روز سون توں پہلے میرے تے 300 واری درود پڑھدا سی، اج نہیں پڑھیا۔ اج درود نہیں آیا تے میں سوچیا بئی جے غلام بھل گیا تے آپ ہی پتہ کر لئیے۔ تے جاں میں آیا، ایہدی شکل وگڑی ویکھی اے عیباں دی وجہ توں، تے میری رحمت جوش آ گئی اے کہ پڑھے میرے تے درود۔ تے میں ہتھ پھیریا تے چمک اٹھیا۔ ذرا توں ہن پڑھ ہاں درود، جے شرم آ گئی ہووے دن تے۔ وعلی آلک و تمام دوست پڑھیں، الصلوٰۃ والسلام علیک یا سیدی یا رسول۔ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ خبردار! حد اے، خبردار سجن نوں وی کہیدا اے تے خبردار دشمن نوں وی کہیدا اے۔ پچھ شاہ جی کیویں؟ میں سمجھان والا مولویاں رٹے والا نہیں۔ توجہ! اگے ٹریا جانا اے، اگے ٹویا آ گیا، پچھے یار، اوئے خبردار ہو کے آئیں اوئے، اگے ٹویا ای۔ ایہہ سجن نوں خبردار کہیا اے۔ تے جے دشمن، اوئے، ایہہ علاقہ ساڈا ای، خبردار۔ لفظ اک اے، چہرہ کھڑیا ہونا چاہیدا اے۔ لفظ اک اے، لیکن اگے مخاطب مختلف نیں۔ اللہ نے کہیا خبردار، جیہڑے مانی اوہ وی ذہن چ رکھ لو کہ ولیاں نوں خوف نہیں آندا۔ جیہڑے منکر اوہ وی ذہن چ رکھ لو۔ ولی بے نہ، اجے سمجھ نہیں آئی۔ اوئے، بجلی دے کھمبے تے لکھیا ہوندا خبردار، میرا خیال لکھیا ہوندا اے۔ ہن تے مدت ہو گئی کدی ویکھیا نہیں، لیکن ساڈے دور وچ اوہ لال رنگ دا اتے لکھیا ہوندا سی خبردار۔ کی مطلب؟ اوئے، ایہدے وچ تار ای، اس تار دا تعلق ای پچھے پاور ہاؤس نال، وچ کرنٹ ای 440، 11,000 وولٹ، 66,000 وولٹ، ہتھ لائے گا، او جان دا خطرہ ای، خبردار۔ اللہ نے کہیا خبردار، ایہہ قبر ای ولی دی۔ اوئے، ایہدا کنیکشن ای مدینے والے پاور ہاؤس نال۔ اوتھے جان دا خطرہ ای، ایتھے ایمان دا خطرہ ای۔ بولیا نہیں یار توں۔ اچھا، کدی چڑیا گھر گئے ہو تے شیر دے پنجرے دے باہر خبردار لکھیا ہوندا اے بھئی باقی باندراں نال پنگا لے لے، ایہدے نال پنگا نہ لئیں۔ ایہہ ای جنگل دا شیر، جے ایہدے نال پنگا لیا تے ایہہ آ گیا غصے تے لے دے جائے گا۔ اللہ نے کہیا خبردار۔ اوئے اللہ دا ولی آ۔ او میں اک محفل گیا نا تے چٹ آ گئی، اوہنے کوئی سوال پچھیا، اے قبراں اتے کپڑا پاندے ہو، ولی نوں سردی لگدی اے؟ میرا خیال گل سنن والی اے۔ شاہ جی، اے درباراں تے چادراں چڑھاندے ہو، ایہہ ولی نوں سردی لگدی اے؟ میں کہیا کھلوتا رہیں، جائیں نہ۔ اوئے کعبے اتے گلاب پایا، رب دے گھر نوں ٹھنڈ لگدی اے؟ سارا مکہ بلڈنگاں نیں ون سونیاں، صرف ایہدے اتے چادر پائی اے کہ دوروں پتہ لگ جائے جیہدے تے گلاب اے، ایہہ عام گھراں ورگا نہیں۔ قبرستان وچ ولی دے دربار تے چادر پا کے بندہ ٹردا اے تے کی کہندا؟ سو جو اے، باقی قبراں عام مومناں دیاں نہیں، ایہہ ولی دی قبر اے، نشانی دوروں۔ 1000 کتاب اندر پئی ہووے تے بندہ لبھن لگیاں 3 گھنٹے لاندا تے قرآن لبھن لگیاں سکنٹ لگدا، اتے کپڑا اے۔ ایہہ آ پہچان۔ والذین، پہلا نکتہ، تے میں دیکھدا کی داد دیندے ہو۔ والذین آمنوا ولم یہاجروا ما لکم من ولایتہم من شیء۔ اے میرے حبیب، جنہاں ایمان لیاندا لیکن ہجرت نہیں کیتی، تیرے سر تے کوئی ذمہ داری نہیں۔ پہلا نکتہ، ولایت دا معنی ذمہ داری۔ فیصل آبادیو، ولی دا معنی ذمہ دار۔ ولی ہوندا ای اوہ اے جیہڑا مریداں دا ایتھے وی ذمہ دار ہووے۔ جنہاں نے کٹے نیں تھلے رکھیا جے۔ ہائے ہائے ہائے۔ ولی ہوندا ای اوہ اے جیہڑا مریداں دا ایتھے وی ذمہ دار ہووے۔ آ میرا 11ویں والا غوث کہندا اے، جنا چر میرا اک مرید وی جنت توں باہر رہیا، قسم اے اوہدی جیہدے قبضے چ عبدالقادر دی جان اے، میں جنت جانا ہی نہیں۔ ولی او جیہڑا ایتھے وی ذمہ دار ہووے، بولیا نہیں توں، اوتھے وی ذمہ دار ہووے، ذمہ دار۔ اگے، ہنالک الولایۃ للہ الحق۔ اج اختیار اللہ برحق لئی اے۔ دوجا نکتہ اے، ولایت دا معنی اختیار، ولی دا معنی بااختیار۔ نہیں سمجھے؟ میں کسے پنڈ چ نہیں پڑھ رہیا۔ بے اختیارا ولی نہیں ہوندا۔ جملہ بولنا، جے اوہدا تینوں سمجھ آوے تے داد دئیں، نہیں تے چپ کر کے بیٹھا رہیں۔ اوئے، والدین اک لڑکی لاندے نیں منڈے دے وس نکاح وچ، اگر اوہی بے اختیارا ہووے، گھر وسدا اے؟ بولو۔ او جیہدے لڑ اک لگی اے، جے او بے اختیارا ہووے تے گھر نہیں وسدا۔ جس فرید دے لڑ 90 لکھ لگے نیں۔ حق، حق، اللہ محمد چار یار، حاجی خواجہ قطب فرید۔ حق فرید یا فرید۔ بااختیار ولی محکم دین سرہندی، 10 سال دی عمر اے، کندھ تے بیٹھے تے کھیڈدے نیں بچے نیں نا، کولوں اک بابا بیل با، بیل با بابا، او لنگھیا۔ بابا روک کے پچھدا اے، پاکاں دی اولاد ایں، ولی کینوں آہندے نیں؟ میرے خیال تہانوں میری بولی دی سمجھ نہیں آ رہی۔ او ولی کینوں آہندے نیں؟ کنی عمر اے؟ 10 سال۔ انج مار کے نا اڈی کندھ نوں، کہن لگا، او بابا، اگر ولی کندھ نوں کہوے نا چل، تے کندھ ٹر پیندی اے۔ کہن دی دیر اے، دیوار ٹر پئی۔ انج لت مار کے کہیا، تینوں تے میں نہیں کہیا ٹر، رک۔ جیہدے آکھے جنانی نہ لگے، سالن نہ دوجی واری پاوے، او کہوے میں تے داتا اکو جیہے ہاں۔ میرے خیال بولیا نہیں توں۔ ولی بے اختیارا نہیں ہوندا۔ بول تے سہی، بااختیار۔ اک واری بولیں گے تے چس آئے گی۔ اے غوث پاک، میریاں چھ دھیاں نیں اگے، تے ستویں واری میری بیوی فیر حمل آہی۔ آپ نے کہیا، اللہ کرم کرے گا۔ او 9 مہینے لنگھے نا، تے اوہنے تولیے چ ولیٹیا بچہ، تے آ کے عبدالقادر جیلانی دی جھولی چ رکھ کے کہندے، لے فیر کڑی جم پئی۔ میں دعا کران آیا سی، ایہہ فیر لڑکی، ایہہ کی اے؟ تینوں اختیار دساں ولی دا۔ انج جلا لا کے میرے 11ویں والے غوث نے، اوئے، انج ای ولیٹ کے گھر لے جا، جا کے تولیہ لاہیں، جو چاہنا ایں، ایہہ اوہی اے۔ ہائے ہائے، واہ، واہ، واہ۔ بولیں گا تاں ٹھیک اے، مینوں سناں نہیں آؤندیاں، نہ ڈھولے آؤندے، تینوں علم سنانا اے۔ گھر جا کے ویکھ اوئے، ایہہ جو چاہنا ایں، بولیں گا تاں چس آئے گی۔ او لپیٹ کے انج ٹریا جاندا اے بھئی ایہہ کاکی کرم بی بی اے، کریم بی بی اے، سلیم بی بی اے۔ گھر جا کے لاہیا، او بی بی نہیں، بیبا اے۔ ایہہ ہی ولایت۔ میرے خیال جنہوں چس آئی تے بولے سبحان اللہ۔ ہب لی من لدنک ولیا یرثنی ویرث من آل یعقوب۔ زکریا علیہ السلام دعا پئے منگدے نیں، اے پروردگار، مینوں اک ولی دے جیہڑا میرا وی وارث ہووے، اولاد یعقوب دا وی وارث ہووے۔ ولی دا معنی وارث۔ نہ، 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 اک مثال دینا، جے تینوں سمجھ آ جائے گی نا، تے چس آ جائے گی، چس آئے گی۔ توجہ، میں چونکہ 37 سال پڑھایا، اس واسطے مینوں بڑا تجربہ اے۔ اوئے، ایہہ تفریح دی لگی گھنٹی وجن تے آہ بستہ پیا ای، ایہہ لے کے تے آ جائیں تے میں ہن نہیں آؤنا۔ ماسٹر نے ڈنڈے مارنے نیں تے میں چلیا، نس چلیا، نس گیا۔ دوجے دن ماسٹر نے جس ویلے حاضری لائی، اوئے کل کتھے سیں؟ جی نس گیا سی۔ بیٹا نسی دا نہیں۔ اوہنے کہنے تے کہی کوئی نہیں۔ دوجے دن فیر اوہنوں دوجے پیریڈ چ کہندا، آہ کتاباں نیں۔ تے میں پیشاب دا بہانہ کر کے لگا نسن۔ اوہنے دوجے دن فیر کہیا، اوئے، کل فیر نس گیا سیں؟ جی۔ کن پھڑ۔ پھڑ لیا جی۔ چھڈ دے۔ اوہنے کہیا، ایہو جیہا روز دا ای پھڑا لیا کر۔ او تریجے دن نال چلی، فیر نس گیا۔ جاں تیسرا دن آیا، اوہنے اوہنے کہیا، فیر نس گیا، ہتھ کر اگے۔ دو دو ڈنڈے مارے۔ اوہنے کہیا، تن تن مار لیا کر۔ اوہ جدوں چوتھے دن نسیا نا، جیہڑا آہندا سی نسی دا نہیں، ہن آہندا اے، بستہ چک تے نس جا، آویں اودوں جدوں وارث لے کے آئیں۔ میں کنہاں چ پڑھ رہیا اے؟ اوئے ہن اودوں آئیں جدوں، بولے گا تے چس آئے گی۔ آئیں اودوں جدوں وارث لے کے آئیں۔ اوہ ہن سویرے ڈردا سکولے نہیں جاندا۔ ماں دی گیا نہیں۔ او کوئی نہیں گل اماں، جانا ہنے۔ ہن وارث اٹھیا، اوئے سکول نہیں گیا؟ ہن ماں پردے پئی پاندی اے۔ اک وار تھوڑا جیہا لیٹ ہو گیا سی تے استاد نے جھڑکیا، ذرا چھڈ آؤ۔ ہن ایہہ اگے اگے آ، چس ہن آؤنی آ۔ وارث اگے گیا تے ایہہ مگر مگر اے۔ جاں سکول داخل ہوئے، ایہدی کلاس the امتحان ٹیسٹ لے رہیا استاد، ادھیاں نے کن پھڑے نیں، ادھیاں نوں مارن ڈیا اے۔ ہن وارث او جاندا پیا، ایہہ پچھے کھلو گیا بھئی میری خیر نہیں۔ وارث مڑ کے کہندا، کیوں کھلوتا ایں؟ آ جا اوئے، میں ایتھے ہی ہاں۔ او میں کنہاں لوکاں چ پڑھیا؟ اوئے آ جا اوئے، کجھ نہیں ہوندا، میں ایتھے ہی ہاں۔ قیامت دا دن ہوئے گا، نفسی نفسی، ہر پاسے نفسی نفسی۔ اوئے اس وقت داتا بول کے کہے گا، بندے دا پتر باہر ہو، ڈردا کیوں اے؟ اسی ایتھے ہی ہاں۔ ہائے، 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 ہائے۔ واہ، واہ، واہ۔ بولے، جنہوں چس آئی ہتھ کھڑے کرے۔ واہ۔ اس لئی اعلیٰ حضرت نے کہیا سی، آج لے ان کی پناہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، علی کل امام، نعرۂ حیدری۔ ولی کسے کولوں ڈردا نہیں۔ بڑی مدت توں بعد ایہہ گل لگا سنن، بڑی مدت توں بعد۔ نہ اوہنوں خوف، نہ اوہنوں حزن۔ او دلی دا شہر اے، ولی دا ناں اے نظام الدین اولیاء۔ جنہاں نوں سمجھ آئی، ہتھ کھڑے کرو۔ جدوں میں انڈیا گیا، میرا پہلا خطاب نظام الدین اولیاء دے دربار تے سی۔ اللہ تینوں وی لے جائے۔ آ گل سن، نظام الدین اولیاء محبوب الٰہی قطب المشائخ چشتیہ خاندان دا چراغ۔ وقت دا بادشاہ دا ناں اے شہاب الدین تغلق۔ اوہ اپنے وزیراں نوں کہندا اے بھئی ساری دنیا مینوں سلوٹ ماردی اے، نظام الدین نہیں آؤندا۔ غور نال گل سننی اے۔ حضرت صاحب، میں ایدھر ہاں، تسی اشارے کردے رہو گے تے تہانوں ویہندے رہن گے بھئی خورے کی ہو گیا تے تقریر میری ختم ہو جائے گی۔ توجہ! نظام الدین نہیں آؤندا۔ ایہنے قانون جاری کیتا کہ ہر جمعے والے دن ہر صوفی، ہر بزرگ، ہر مولوی، ہر عالم پہلے دربار آ کے میرا سلام کرے تے فیر جمعہ پڑھائے۔ ایہہ خبر امیر خسرو لے کے اپنے مرشد نظام الدین کول پہنچے۔ حضور، ایہہ آرڈر اے۔ فرمایا، جیہڑا سر فرید دے قدماں چ جھکیا اے، او دنیا دے بادشاہاں دے قدماں چ نہیں جھک سکدا۔ اوہنے کہیا، مرشد، اگر نہ گئے، ایہہ سزا دے گا۔ فرمایا، کوئی گل نہیں۔ جمعہ قریب آ گیا، دن آ گیا جمعے رات دا۔ نظام الدین اولیاء کول امیر خسرو آ کے کہن لگے، حضور، کل اگر نہ گئے تے ایہہ سزا دے گا اور اسی پریشان ہاں، تے کوئی نہیں گل، سویرے ذرا جا کے تے سلام کر آیا جے۔ جوش چ آ کے کہن لگے، گل سن، جا امیر خسرو، نصیر الدین چراغ دلی نوں وی بلا کے لیا۔ ایہہ دو خلیفے سن نظام الدین اولیاء دے، اور میں انہاں دے مزار تے حاضری دتی اے تناں دے تے۔ گل بڑی سنن والی آ۔ اور نظام الدین اولیاء پریشان سن بھئی میرا وقت نیڑے آؤن والا اے تے میں خلافت دی پگ ایہہ امیر خسرو دے سر تے رکھاں یا نصیر الدین چراغ دلی دے سر تے رکھاں۔ ایہہ ٹینشن اے۔ ایدھر ایہہ واقعہ آ گیا کہ سویرے اگر پہنچے نہ، اوہ سزا دے گا۔ آپ نے فرمایا، آ گئے دوویں مڑ کے، مرشد، سویرے جمعہ چڑھن والا جے تے تسی گئے نہ، ایہہ تہانوں قید کر دے گا یا سزا دے گا یا دلی چوں کڈھ دے گا۔ انج مسکرا کے کہن لگے، پتہ نہیں ہم نکلیں گے یا کوئی اور نکلے گا۔ گل سن، چس آئے گی۔ انج مسکرا کے جلال چلیا دا ولی آ کے کہن لگا، جے دوویں ضد کردے ہو، جاؤ بازار، اک تھالی کھیر دی تے اک دوانا لے کے آؤ۔ ایہہ ہن دوویں ٹر پئے نیں تے سوچدے نیں بھئی مرشد نوں کہیا بھئی سویرے اودھر جانا اے تے ایہناں سانوں دوانا تے ایہہ کھیر لین بھیج تا، ایہہ کی چکر اے؟ آئے، اک دے ہتھ ای کھیر دی تھالی اے، اک دے ہتھ ای دوانے۔ مرشد، اساں حکم من لیا، لیکن سمجھ نہیں آئی اس راز دی۔ اسی آہنے آں سویرے دن چڑھنا اے، اگر بادشاہ دی کچہری چ ولی نہ گیا، اوہ سزا دے گا۔ تسی کھیر تے دوانا پئے منگواندے او۔ آپ نے فرمایا، جاؤ قطب منار، ایہہ دلی دے سینٹر چ اے، میں گیا اوتھے، قرآن دیاں آیتاں لکھیاں نیں، جیویں مینارِ پاکستان اے، انج اچا قطب منار۔ اس قطب منار دے کول اک قلندر اے احمد شاہ، اوہ سارا دن گارے وچ وڑیا رہندا اے، اک کندھ بناندا رہندا اے، جدوں شام پیندی اے تے ڈھاہ دیندا اے، سویرے فیر جڑ جاندا اے۔ تے اس قلندر دے کول لے جاؤ، توں چک کھیر، نصیر الدین چراغ دلی، توں چک دوانا، امیر خسرو، جاؤ اوہدے کول لے جاؤ۔ جا آئے اوہ درویش، اوہنوں جا کے آکھیا، ساڈے مرشد نے بھیجیا اے، دوانے دا ملاحظہ کرنا اے، کھیر تیرا ہدیہ۔ چس ہے کہ جدوں نتیجے تے پہنچے گا۔ ایہہ ہن دوویں، اوہ کھیر چکی جاندا اے، اوہ دوانا، تے دل پیا آہندا بھئی پیر نے سانوں کیہڑے کم لایا تے سویرے تے دن چڑھیا تے اودھر کم بھکھ جانا اے۔ جاں گئے قریب، اک دیوار تے بہہ کے قلندر زمانے دا سید احمد شاہ قلندر، ایہہ اٹاں پیا لاندا اے۔ جاں نظر پئی، مار کے چھال کہندا، آؤ محبوب الٰہی دیو مریدو، ست بسم اللہ۔ آ گئے قریب۔ کیویں آئے او؟ کیویں آئے او؟ سب توں پہلے کھیر اگے کیتی امیر خسرو نے، حضور، ایہہ تہاڈا نذرانہ، کھاؤ۔ اوہ گارے چ وڑیا سی نا، تھوباں چ چکیا تے کھیر چ پا کے گارا رلا کے نا امیر خسرو نوں کہندا، کھا۔ تینوں سمجھ نہیں آئی۔ ایہنے تھلوں چکیا گارے دا اک تھوبا، اوہ ملایا کھیر وچ، انج ملا کے کہن لگا، خسرو کھا۔ ہن نہ ہاں تے نہ نہ، سوچیں پے گئے۔ ایہہ ترک شہزادہ سی، بھئی نفیس مزاج، بھئی ایہہ گارا اے۔ اچھا حضور، ڈیرے تے جا کے کھا لاں گے۔ ادھروں چراغ دلی بولیا، مرشد، جے مینوں کہویں تے میں جڑ جاں۔ ہائے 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 ہائے، واہ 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 واہ۔ امیر خسرو پئے آہندے نیں، گھر جا کے کھا لاں گا۔ ایہہ پیا آہندا اے، ایہنوں آہندے او اگر مینوں آکھو میں گارے آلی کھیر کھا جاں۔ فرمایا، توں کھا لے۔ اوہ ہن کھائی جاندے نیں، امیر خسرو ہسی جاندے نیں بھئی کملیا، گارا کھان ڈیا ایں۔ اوہنے کہیا، میں اپنا کم کر لیا، ہن دوانا دے۔ انج جدوں دوانا دتا نا، کہن لگے، ایہدا کی کرنا اے؟ ساڈے مرشد کہیا سی، ایہدا ملاحظہ کرنا اے، پوسٹ مارٹم۔ وال کھڑے ہو گئے تے اٹھ کے کھلو گیا قلندر۔ کہن لگا، تہاڈا پیر وی عجیب اے، جنہوں تاج پانا ہووے آپ پاندا اے، جنہوں مارنا ہووے مینوں آہندا اے۔ توں سمجھے ہی نہیں آئے۔ جنہوں تاج پانا ہووے آپ پاندا اے، اوہ جیہدی ارتھی اڈانی ہووے سانوں آہندا اے۔ ایویں غصے دے نال دوانا ماریا کندھ چ، دوانا پھٹ گیا۔ جاؤ، دوڑ جاؤ، جا کے اپنے پیر نوں سلام کہیا جے تے اوہنوں کہیا جے، قلندر آہندا سی دوویں کم ہو گئے نیں۔ جنہوں سمجھ آئی، اوہ ہتھ کھڑے کرو۔ جا دوویں کم۔ ہن ہسی جاندے نیں، اوہ پیا اوہنوں مذاق پیا اڈاندا بھئی توں کھیر کھا گیا، گارا کھا گیا۔ اوہ پیا آہندا دوانا تیرا تروڑ دتا، سمجھ نہیں آئی۔ جا آئے نیں، دن چڑھ گیا۔ جا آئے نظام الدین اولیاء کول۔ آپ کول آ کے کہندے نیں، مرشد، اسی کھیر وی دے آئے آں تے دوانا وی دے آئے آں، تے ہن تے من لو۔ جاؤ۔ فرمایا، جانا، پہلاں ایہہ دسو بھئی کھیر کنے کھادی اے؟ ہن اوہ ہس کے کہن لگا، مرشد، مینوں دتی سی، میں نہیں کھادی۔ بھئی ایہدے وچ گارا اے، ایہہ کھا گیا۔ فرمایا، ترک شہزادیا، توں رہ گیا، بازی ایہہ لے گئی۔ بازی ایہہ لے گئی۔ ہن رہ گیا دوانا۔ اجے دوانے دا لفظ بولیا اے تے ایہہ دونوں بندے اگوں ٹرے آندے نیں۔ اوہناں کہیا جی زلزلہ آیا، جیویں اج آیا بھوچال، زلزلہ آیا، کوٹھا ڈگیا تے بادشاہ مر گیا جی۔ تینوں سمجھ نہیں آئی؟ اسے ولی کہتے ہیں جو منہوں کڈھے۔ اک واری بول سبحان اللہ، چس آئی اے۔ ایسے دی گل سنانا اے۔ واہ۔ بلخ، بلخ دا اک سید اے، اوہدیاں تن بیٹیاں نیں تے سید نوں زکوٰۃ اے، بولے نہیں، سید نوں زکوٰۃ، صدقہ، خیرات۔ نعرۂ رسالت۔ سید نوں زکوٰۃ نہیں لگدی، خیرات تے صدقہ نہیں لگدا۔ تن بیٹیاں نیں، لوکاں نوں پچھدا اے، خیرات مینوں نہیں لگدی، میں علی دا پتر ہاں، رسول دی آل ہاں، کوئی بندہ دسو جیہڑا میری ویسے مدد کرے، صدقہ خیرات نہ ہووے، میں دھیاں ویاہ لواں۔ انہاں کہیا، دلی چلا جا نظام الدین اولیاء کول۔ ایہہ 150 کلومیٹر دا سفر پیدل چل کے۔ اے سید صاحب، تینوں میں دسنا پیر دی قدر کی اے تے ولی کی اے۔ ایہہ آیا دلی، آ کے بہہ کے ویہندا پیا، لوکی اونٹھاں تے لد کے اناج لئی آؤندے نیں، اوہ پکی جاندا تے لوکی کھائی جاندے۔ کہندا، اڈا صحیح اے تے ایہہ بندہ تگڑا اے، ایہہ مینوں کوئی دے کے گھلے گا۔ شام پئی، نظام الدین اولیاء کہندے نیں، کاکا اراں آویں نا، نہ توں روٹی کھادی اے، نہ توں کوئی سوال کیتا اے، کون ایں؟ کہندا، حضور میں سید ہاں تے آیا بلخ توں، تے تن دھیاں نیں، اوہ ویاہنیاں نیں، تے میں آیا کجھ میری مدد کرو۔ فرمایا، یار میں تیرے توں وی غریب ہاں۔ جنہوں سمجھ آئی ہو تے ہتھ کھڑا کرو۔ میں تیرے توں وی غریب ہاں۔ انہیں کہیا، جی تے اینا لنگر؟ فرمایا، جے لنگر ویہنا تے بہہ جا، کل صبح توں شام تک جنا آئے گا سارا۔ انہیں کہیا بھئی چس آ گئی، ایہہ تے شام تک مناں دے حساب نال کنک تے چول آؤن گے۔ جوں سویرے بیٹھا شام تک کجھ نہیں آیا۔ آپ کہن لگے، میں تینوں کہیا سی نا کہ میں تیرے توں وی غریب ہاں۔ ہن ناساں پھلا کے کہندا، جی ٹر جاں؟ فرمایا، نہیں، کل دی دیہاڑی فیر ویکھ لے۔ سویرے فیر کہندا، شاید اج منگل ہووے، ناغہ ہووے۔ سویرے فیر اڈیکدا رہیا، سارا دن اڈیکدا رہیا، فیر کجھ نہیں آیا۔ شام نوں کہندا، جی ہن ٹر جاں؟ فرمایا، کوئی نہیں گل، اک دن ہور ویکھ لے۔ تریجے دن جدوں کجھ نہیں نا آیا تے کہندا، جی ٹائم ضائع کر دیو، میں چلیاں۔ فرمایا، تینوں سویرے کجھ دیاں گے، رات رہو۔ خوش ہو گیا بھئی پیراں نے کجھ لکا کے رکھیا اے تے سویرے مینوں دین گے۔ ہن فیصل آبادیو دتا کی، ایہہ تینوں سنان لگا۔ صبح دن چڑھیا، جا فجر دی نماز پڑھی۔ حضرت نظام الدین اولیاء کہندے نیں، او بلخی سید کتھے؟ اگے آ۔ ایہہ اٹھیا اے، قریب آیا، میں۔ فرمایا، اگے آ، تینوں کجھ دئیے۔ پیراں چ جتی لاہی، ٹٹی ہوئی، اک نوں ست گانڈھے نیں، اک نوں اٹھ نیں۔ فرمایا، آ لے جا۔ سمجھ تینوں بعد چ آئے گی، پہلاں سبحان اللہ کر۔ ایہہ ہن سوچی پیا اے، ایہہ ٹٹی ہوئی جتی 1.5 روپیے دی، میں تن دھیاں ویاہنیاں نیں، ایہہ میرے نال مذاق کیتا اے۔ ایہنے بنھ لئی اے صافے تے موڈھے تے رکھ کے تے کہندا، جاواں؟ آپ نے کہیا، جا۔ ایہہ ہن ناساں پھلا کے بوتھا سجا کے ٹر پیا۔ تے سوچدا بھئی باہر جا کے نا پنڈوں تے جتی لاہ کے سٹ دیاں گا۔ ایہہ چنگا پیر اے، 1.5 روپیے دی جتی تے تن دھیاں ویاہنیاں نیں تے ایہہ دے کے ٹوریا سی۔ جا دو منزلاں نکلیا دلی توں باہر، اگے اک سردیاں دی رات اے، سرا آ گئی۔ جا کے مالک نوں کہندا، میں سید ہاں تے پیسہ کول کوئی نہیں او، اک کمرہ خالی کھول دے، میں رات لما پے جاں، بسترا وی نہیں منگدا، منجی وی نہیں منگدا، میں سردی توں بچ جاں گا، سویرے ٹر جاں گا۔ انہیں کہیا، شاہ جی، ایہہ کمرہ کھلا اے، منجی وی اے، بسترا وی اے، سوں جاؤ۔ ایہنے جتی کھولی تے غصے نال تھلے سٹ دتی تے آپ لما پے گیا۔ ادھروں امیر خسرو تجارت دا مال لے کے آ رہے۔ ہن تے گل بنی، تساں آ گیا۔ جا امیر خسرو شہر دے قریب آئے، انج کہن لگے، اپنے 70 اونٹ ریشم تے کستوری دے لدے ہوئے نیں۔ اپنے ساتھیاں نوں کہن لگے، او بیلیو، ایس شہر چوں مینوں میرے مرشد دی خوشبو آندی۔ واہ، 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 واہ۔ ایس شہر چوں مینوں میرے مرشد دی خوشبو آندی اے۔ انہاں کہیا، قبلہ، ہنوز دلی دور، اساں تے دلی 27 میل دور اے۔ فرمایا، میرے مگر مگر ٹرے ہو۔ انج سنگھدے سنگھدے نا اوسے کمرے کول پہنچ گیا جتھے جا آ گیا اوہ کمرہ قریب۔ ایہہ ہن امیر سن، 70 اونٹ ریشم دے لدے نیں تجارت دے۔ اوئے، ایس سرا دے مالک نوں بلاؤ۔ آ گیا۔ ایہہ تیری سرا اے جی؟ ایہہ کمرے کون ستا اے؟ اوہنے آکھیا، جی اک سید اے غریب، اوہ ستا اے۔ اوہ تے اگے اکیا سی، نکلیا باہر تے مالک نوں ویکھ کے کہندا اے، میں غریب آں، مینوں باہر لگا کڈھن، ایہہ نواں گاہک آ گیا اے، تیری میں قیامت والے دن نانے اگے شکایت لاں گا۔ ایہناں نوں سمجھ نہیں آ رہی میں کی پڑھ رہیا۔ اوہنے کہیا، مینوں غریب سمجھ کے باہر لگا کڈھن، تے قیامت والے دن میں تیری اپنے نانے نوں شکایت لاواں گا۔ قیامت والے دن ہتھ جوڑ کے کھلو گیا۔ اوہنے کہیا، گل سن سیدا، میں تینوں کڈھن نہیں آیا، اینوں کوئی تیرے نال کم اے۔ کی کم ای او بھائی؟ اوہ کہندا، تیرے کمرے وچوں مینوں مرشد دی خوشبو آؤندی اے، کی اے تیرے کول؟ اوہ کہندا، کون اے تیرا مرشد؟ آکھے، نظام الدین۔ کہندا، ویکھیا اے۔ جنہوں سمجھ آئی گل دی، اوہ تے ہتھ کھڑا کر۔ کہندا، ویکھیا نظام الدین، 3 دن رہیا، اک ٹٹی ہوئی جتی۔ امیر خسرو کہندے نیں، کتھے میرے مرشد دی نعلین؟ اوہنے کہیا، منجی دے تھلے۔ لمے پے گئے، جتی کڈھی، صافہ لاہ کے صاف کیتی، سر تے رکھ کے اتے کپڑا ولھیٹ لیا۔ تینوں اجے سمجھ نہیں آئی مرشد دی؟ اپنے مرشد دی نعلین، امیر خسرو نے نظام الدین اولیاء دی نعلین سر تے رکھ کے اتے کپڑا لپیٹ لیا تے مسکرا کے کہندے نیں، قیمت دس اوئے۔ ایتھے تے چس اے جتھے توں بولیا نہیں۔ کہن لگے، اوئے ایہدی قیمت دس۔ او بلخی سیدا، اوہ حیران اے، کہندا، بندہ توں چنگا بھلا اے تے مذاق کردا اے، ٹٹی ہوئی جتی کون لے گا؟ امیر خسرو کہن لگے، اوئے کاش دلی ہوندی، میں مرشد دے نعلین تے جوڑیاں دی پاندا قیمت۔ گل سن، ایس وقت 70 اونٹ ریشم دے نیں میرے کول، اوہ لے لے۔ تے میرے مرشد دی نعلین دے دے۔ اوہنے کہیا، بندہ چنگا بھلا تے مذاق کردا اے، بھلا کوئی ایہہ ٹٹی جتی دے بدلے؟ تے میں بڑا غریب ہوں، میں لے لینے نہیں۔ آپ مسکرا کے کہن لگے، لے لے۔ انج مہر پھڑائی، جا۔ تے جے دلی ہووے آ، میں پتہ نہیں تینوں کی دیندا۔ جتی سر تے رکھ کے کپڑا ولیٹیا مرشد دی۔ ایہہ ٹر پیا، تن قدم ٹر کے رکے۔ رک اوئے! میں آں غریب، ایہہ شہر اے ڈاکو لٹیریاں دا۔ جا میں نکلیا باہر، میرے کو دو لتر مار کے اونٹ وی کھوہ لے گا تے مینوں وی مارے گا۔ جے دینے ای تے آہ جیہڑے نوکر نال نیں، ایہہ وی دے، مینوں پنڈ چھڈ کے آؤں۔ چس اگے آؤنی جدوں میں نتیجہ دتا۔ نوکر وی دے دتے، اپنی سواری وی دے دتی، سر تے مرشد دی نعلین، او پیریں ننگی ٹر پے امیر خسرو۔ جاں دلی قریب آئی، نظام الدین اولیاء کہن لگے، مریدو اٹھو، او خسرو آ رہیا، استقبال کریے۔ نکلے باہر، جاں ایہنے دوروں ویکھیا نا میرے مرشد پئے آؤندے نیں، تے گوڈیاں پرنے رڑھنا شروع کیتا۔ ہن آخری فقرے دی قیمت اے جیہدے لئی میں محنت کیتی۔ قریب آئے نا تے گل نال لا کے پچھدے نیں، خسرو، 3 سال توں بعد آیا ایں، ساڈے لئی کی لے آیا ایں؟ 3 سالاں توں بعد آئے، کی لے کے آیا اپنے مرشد لئی؟ اتوں لاہیا صافہ، نعلین کڈھی، تن واری چمی، چم کے پیراں چ رکھ کے پوائی۔ ہن سویں نا، انج ویکھ کے کہندے نیں، کنے دی لئی آ؟ ایس فقرے تے مینوں سواد نہ آیا تے میں ایتھوں ہی ٹر جانا، حاضری میری ہو گئی۔ کنے دی لئی آ؟ سینہ چوڑا کیتا امیر خسرو نے تے چوڑے ہو کہندے نیں، مرشد، 70 اونٹ ریشم دے لدے ہوئے، 70 نوکراں سمیت لئی اے۔ مسکرا کے کہندے نیں، لٹ لیا ای نا غریب نوں۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، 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 واہ۔ واہ، واہ، بہت خوب۔ بولنا اوہنے جنہوں چس آئی، جیہڑا جنانی نال۔ سبحان اللہ۔ واہ، واہ، واہ۔ بہت خوب شاہ جی، سلامت رہے۔ واہ، واہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ لٹ لیا ای نا غریب نوں۔ او جیہڑی نعلین ولی دے بدن نال لگ جائے، اوہدا مل نہیں۔ ہن دس ولی دی قیمت کی ہے؟ بولیا نہیں۔ ولی دی قیمت، جیہڑا 11ویں والے مندا، ذرا ہتھ کھڑا کرو۔ میرے غوث دا پنجویں نمبر تے پیر ہے۔ غوث دا پیر، فیر پیر، فیر پیر، فیر پیر، فیر پیر، تے ناں ہے خواجہ معروف کرخی۔ نہیں، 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 بولیں گا نہیں، چس ہے۔ میں جیہڑے ویہڑے وڑ گیا، تینوں گل اوہی لگا سنان۔ ایہہ چھیواں امام، امام علی رضا مشہد والے، ایہہ جتھے بہندے، ایہہ اپنے امام دی جتی چک کے سر تے رکھ لیندا تے انج کپڑا ولھیٹ کے تے مشک نال پانی چھڑکاندا بھئی مرشد اتے مٹی نہ پوے۔ میرے خیال تہانوں میریاں گلاں دی چس نہیں آ رہی۔ جنہوں سمجھ آ رہی، ہتھ کھڑے کرو۔ کی ناں اے؟ خواجہ معروف کرخی۔ مرشد دا ناں کی اے؟ امام علی رضا، اٹھویں امام سید۔ ایہہ جتھے بہندے نیں، جتی لاہندے نیں تے ایہناں دی نعلین سر تے رکھ کے ولھیٹ لیندا صافہ، پانی چھڑکاندا اے۔ دریائے دجلہ اچ سیلاب آ گیا، جیویں تسی سیلاب ازمایا، اوہ دریا ٹٹیا تے پانی سدھا رخ کر لیا زمینداراں دیاں فصلاں ال۔ ایہناں سوچیا بھئی ناکا لگدا نہیں، تے چلو آلِ نبی اولادِ علی اے، امام علی رضا، اوہدے کولوں دعا کرانے آں۔ امام نوں کہندے آں، دعا کرو، ایہہ مصیبت ٹلے۔ ایہہ ٹر پئے نیں، جا آئے نیں امام دے ڈیرے تے، ایہہ اگے پانی پیا چھڑکاندا اے، ایہہ معروف امام نوں ملنا اے۔ بول بول کے کہندا اے، اوہ آرام کر رہے نیں، فیر آیا جے۔ ایہہ ٹر گئے نیں، پانی ہن ہولی ہولی فصلاں نوں وڑ گیا۔ ایہہ فیر بھجے۔ او کیویں آئے او؟ معروف امام نوں ملنا اے۔ بھئی اوہ آرام کر رہے نیں، جدوں آؤن گے اودوں ملاقات ہو جائے گی۔ جدوں تریجی واری پانی مکاناں دے نال لگ گیا نا، اوہ فیر آئے۔ تے ایہہ کہندا آرام کر رہے نیں۔ اوہ آہندے نیں ہن تے فائدہ ای کوئی نہیں فیر آؤن دا۔ آہندا تہانوں کم کی اے؟ ایہہ فقرے دی سمجھ آ جائی تے میرا خیال اے ولی دا پتہ لگ۔ او کی کم جے؟ انہاں کہیا معروف، دریا دجلہ ٹٹ گیا ای، پانی سدھا ساڈے گھراں ال، فصلاں چوں لنگھ کے مکاناں نوں جڑ گیا ای، دعا کران آیا۔ کہن لگا، ایہہ نکا جیہا کم ای، امام دے کرن والا نہیں، میرے کرن والا اے۔ او ایہہ کم امام والا نہیں، میرے کرن والا اے۔ انہاں کہیا، ماشکی، ایہہ کی اے؟ فرمایا، جاؤ، دجلہ نوں جا کہو معروف آہندا اے، تینوں میرے سر دا واسطہ ای، پچھے ہٹ اوئے۔ ایہہ ٹر پئے، جا اے نا پانی کر کے پانی ٹریا ہوندا اے۔ اوہنوں کہندے نیں، اوئے دجلہ، تینوں معروف آہندا سی میرے سر دا واسطہ ای، پچھے ہٹ جا۔ پانی اوتھوں ای ہٹدا ہٹدا جتھوں نکلیا سی، دریا پے کے تے وگن لگ پیا۔ ایہناں ہن مٹھیائی دا لیا تھال، دوجے دن سر تے رکھیا جوڑا تے آئے نیں بھئی امام نوں جا کے نالے شکریہ ادا کردے آں بھئی جناب ساڈا کم ہو گیا۔ اگے مولا آپ بیٹھے نیں۔ اوئے مٹھیائی کاہدی جے؟ انہاں کہیا جی تہاڈا معروف نہ ہوویا تے اسی رڑھ گئے ہوندے۔ آپ نے کہیا کی گل اے؟ ایہہ حضور، پانی ٹٹیا سی دریا دا تے اسی آئے ساں دعا کران تے ایہنے کہیا بھئی میرے سر دا واسطہ ای۔ حضور، کمال ہو گئی، اسی پانی نوں کہیا تے پانی پچھاں ہٹن لگ پیا۔ انج ویکھ کے کہندے نیں، معروف، ایہہ تقدیر نال کدوں دا کھیڈنا شروع کیتا ای؟ ہائے ہائے ہائے، واہ واہ۔ اوئے تقدیر نال کدوں دا کھیڈن لگا اے؟ جملہ سن۔ اوہنے کہیا، مرشد، جدوں دی تیری جتی سر تے رکھی اے۔ تینوں ہن سمجھ آئی اے کہ ولیاں دی نعلین وچ طاقت کنی اے؟ بولیں گا تو سمجھ آئے گی۔ اک واری فیر کہہ سبحان اللہ۔ ایہہ آ مقام ولایت۔ خدا دی قسم، میں آ قادری، کوئی سدے نہ سدے، پیڑے چ گج کے کہنا، چشتیو، نقشبندیو، سہروردیو، کوئی میرے مرشد ورگا ہے تے لیاؤ۔ کسے کول عبد القادر جیلانی، بولو بولو، ہے؟ میرے مرشد دے جوڑ دا نہ چشتیاں کول، نہ نقشبندیاں کول، نہ سہروردیاں کول۔ قدمی ھذہ علی رکبۃ کل ولی اللہ۔ میرے غوث نے کہا، جنا چر میرا پیر دھون تے نہ آوے، ولی ولی نہیں بننا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، اللہ محمد چار یار، حاجی خواجہ قطب فرید۔ آ میں تینوں اک ولی دی گل سناواں تے اپنے غوث دے ویہڑے لے۔ پڑھ لاں غوث تھوڑا جیہا۔ ذرا مل کے پڑھ، پیروں کا پیر ہے، روشن ضمیر ہے، گاؤں بغداد والا دولہا دیکھو، سب کا دستگیر ہے، پیروں کا۔ ولی احمد جام۔ کون؟ احمد جام۔ شیر دی سواری کردا اے، کالے ناگ دا کوڑا ہتھ وچ، تے 40 مرید نیں نال۔ جیہڑے پنڈ چ جاندا اے نا، پچھدا اے، "ایتھے کون اے ولی؟" اوہ آہندے نیں، "جی فلانا اے۔" کہندا، "جاؤ، جا کے ولی نوں کہو کہ ساڈے پیر نوں آ کے سلام کر، تے نالے ایہدے اک شیر واسطے گاں دا ناشتہ لے کے آ، ورنہ ساڈا مرشد آہندا فقیری کھوہ لاں گا۔" ایہہ احمد جام نوں تقدیر گھیر کے بغداد لے آئی۔ ایہہ ہلیا سی ہر پنڈ جا کے رعب پان۔ آ گیا بغداد۔ بغداد دے ٹبے تے بہہ کے پچھدا، "اوئے، ایتھے کیہڑا ولی اے؟" اک مرید کہندا، "ایتھے پیراں دا پیر ای، پیر دستگیر ای، محبوب عثمانی آ، قندیل نورانی آ، شہباز لامکانی آ، سید عبدالقادر جیلانی آ۔" اوہ آہندا، "کوئی ہووے؟" اوہ مرید آہندا، "مرشد، کن اراں کر، ایتھوں نیواں نیواں ہو کے لنگھ جا، کدھرے کھوہندا کھوہندا اپنی نہ کھوا بہویں۔" ہائے ہائے ہائے، واہ واہ واہ۔ جنہوں چس آئی، اوہ ہتھ کھڑا کرو۔ واہ۔ ایہنے کہیا، نہیں، جاؤ دو مرید، جا کے عبدالقادر نوں کہو، ساڈا مرشد کہندا اے، آ کے سلام کر، تے نالے میرے شیر لئی گاں ناشتہ دے۔ مینوں 6 سال ہو گئے نیں، میں بغداد پڑھ رہیا غوث دے منبر تے۔ دعا کر، اللہ تیرے وی نصیب کرے بغداد دی زیارت۔ آمین، آمین، آمین۔ ایہہ دو چمچے چلے، اگے میرے غوث بیٹھے نیں، مریداں دا جھمگھٹ اے، آپ درس دے رہے نیں۔ ایہہ دوویں آئے، "اوئے، تہاڈے چ عبدالقادر کیہڑا اے؟" اوہ مرید کہندے نیں، "او کون او ٹٹپونجیو، تسی ساڈے پیر دا ناں کیویں لیا جے؟" ادھروں سرکار غوث صمدانی فرماندے، "میں آں جی۔ توں فقرہ ای نہیں سمجھیا۔ میں آں جی۔" اوہ آہندے نیں، "اٹھ اوئے۔" آپ اٹھ کے کھڑے ہو گئے۔ "ایہہ خیر اے؟" اوہناں کہیا، "ساڈے مرشد بھیجیا اے، گاں دے شیر لئی، تے آ کے سلام کر، نہیں تے فقیری۔" میں تینوں مثال دینا تاکہ کلیئر ہو جائے۔ اک سپاہی ایتھے فیصل آباد دا آ کے کہوے، "ڈی پی او نوں کہو بھئی آ کے سلوٹ مار، نہیں تے پیٹی لوا لاں گا۔" میرے خیال ہن تے تینوں سمجھ آ گئی اے۔ ایہہ پیا آہندا، غوث نوں کہو مینوں آ کے سلام کر، نہیں تے فقیری کھوہ لاں گا۔ سرکار نے کہیا، "بچیو، آہ گاں بجھی اے، ایہہ بچیاں دے ناشتے دی سی، جاؤ لے جاؤ تے اپنے مرشد نوں کہیا جے کہ عبدالقادر آہندا میں وی ہنے، میں وی آؤنا، تے آ کے سلام کرو۔" درود پڑھ سرکار دا۔ الصلوٰۃ والسلام علیہ۔ ہم اپنے آپ کو جن کا فقیر کہتے ہیں، زمانے والے ان کو پیران پیر کہتے ہیں۔ نعرۂ غوثیہ۔ ایہہ لے کے ٹر پئے گاں، آکڑ کے انج انج۔ ذرا میرے ول دھیان کریں، اک گاں لے کے نکلے نیں درس وچ۔ اک کتا غوث دے درس چ رہندا سی، ہڈیاں کھان والا۔ انج میرے غوث نے ویکھ کے کہیا، "او بے غیرتیا، اوہ گاں لے کے ٹر گیا، توں اجے وی بیٹھا ایں۔ توں نالین پیندا، تینوں غوث دا کتا لگا وکھان۔" ایہہ کتا بولیا، "مرشد، اک واری چھٹی دے، شیر جانے، تیرا کتا جانے۔" سرکار نے کہیا، "جاؤ۔" اگے اگے اوہ دوویں ملنگ درویش احمد جام دے، ایہہ گاں لے کے پئے جاندے نیں، مگر مگر میرے غوث دا کتا۔ احمد جام نے دوروں ویکھیا تے اوہ جیہڑا مرید سی، اوہنوں کہندا، "ارے آ۔" تھک لا کے ماریا تماچا، ڈران ڈیا سی، "اوئے ساڈی جھال کون جھلے، او ویکھ، او گاں پئی آؤندی آ۔" تے اوہنے کہیا، "مرشد، اک ہور مار لے، گاں نظر آئی آ، جیہڑا پچھے ٹریا آؤندا اے، اوہ کتا نہیں او نظر آیا؟" اوہنے کہیا، "میرے کول شیر اے، ایہہ کتا اے۔" اوہنے کہیا، "تماشا ویکھ، اک واری آ لین۔" آ گئی گاں، ایہنے گاں شیر دے واڑے چ واڑی۔ پئی لے بھئی موج کر تے ناشتہ کر۔ ادھر شیر نے پنجا چکیا، ادھر کتا چھال مار کے وچ آیا۔ شیر آہندا، "اوئے!" کتا آہندا، "کی آ اوئے؟ جاندا نہیں مینوں؟" اوہ آہندا، "بڑا جاننا، توں ٹٹپونجیا شیر ایں، لیکن تینوں نہیں پتا میں ہاں کتا پر غوث دا واں۔" ہاں میں کتا پر 11ویں آلے دا۔ جا ماریا جمپ، ایتھوں گلے نوں پے گیا شیر دے نوں، گھرڑ گھرڑ۔ 2 منٹاں توں بعد شیر تھلے، ایہنے رسا پایا منہ تے، گاں لے کے ٹر پیا۔ ہتھ کھڑے کر، نعرۂ غوثیہ۔ پنج نعرے پنج تنی، 1.25 لکھ نعرہ حیدری۔ یا علی۔ ٹر پیا۔ اوہ جیہڑا مرید سی نا، جیہنوں چپیڑ پئی سی، اوہ کہندا، مرشد ہن سنا، مرشد ہن سنا۔ اوہ کہندا، دفع کر اوئے کتے نوں، دفع نہ، دفع کر اوئے شیر نوں، خصماں دا سر کھائے، اوہ میری اپنی پھٹی پوچی گئی۔ جو کجھ میرے کول ولایت دے فن زار سارے ختم ہو گئے۔ اوئے کوئی گر دس۔ اوہنے کہیا، آلِ نبی تے اولادِ علی عبدالقادر۔ ایہہ صافہ گل چ پا لے تے گوڈیاں پرنے رڑھدا ہویا نا، اک واری بغداد مرشد نوں جا کے کہو میں بھل گیا۔ جیہڑی خوشی ہے اوہ وی دے گا تے تینوں اپنے کولوں وی دے گا۔ ایہہ ای لجپال ولیاں دے تاجدار۔ ہن تک تینوں کہانیاں سناندا رہیا، ہن اک مسئلہ کر لئیے، بہت ضروری۔ تفسیر مظہری لکھن والے قاضی ثناء اللہ پانی پتی، کئیاں دے ہن وضو ٹٹن گے۔ جیہڑے تیرے کول مولوی بیٹھے نیں، کہہ ذرا الرٹ رہیا جے۔ قاضی ثناء اللہ پانی پتی اوہ لکھدا ہے کہ جنا چر علی پیدا نہیں ہویا، ہن میں لگا بیڑا بدل۔ علی کلِ ایمان، نعرۂ حیدری۔ بڑیاں بڑیاں بلڈنگاں تے لکھیا اے، صفائی نصفِ ایمان اے۔ ایہہ وی تھلے لکھ چھوڑو، صفائی تے نصفِ ایمان۔ مولا علی کلِ ایمان ہے، نعرۂ حیدری۔ توجہ! قاضی ثناء اللہ پانی پتی لکھدے نیں تفسیر مظہری چ، میں جنگل چ نہیں، فیصل آباد پڑھ رہیا۔ کہندے نیں آدم توں لگ کے عیسیٰ علیہ السلام تک جنے 1.25 لکھ نبی ہوئے نیں، اجے علی جمیا نہیں، ایہناں دیاں امتاں وچوں جیہڑا وی ولی بنیا، علی دی روح کولوں خیرات منگ کے ولی بنیا۔ واہ، واہ، واہ۔ ہتھ اوہ کھڑا کرے گا جیہڑا علی دا نوکر اے۔ ہائے ہائے۔ جیہڑا آکڑیا مولوی، اوہنے کی ہتھ کھڑا کرنا اے؟ اوئے، جیہڑا دنیا چ آؤن توں پہلے ولی بنایا، آ کے کی کرے گا اوئے؟ جا علی۔ آہا، آہا۔ سبحان۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ خوش آمدید۔ کی حال ہے جی؟ ماشاءاللہ۔ خوش آمدید جناب۔ ماشاءاللہ۔ بڑی خوش آمدید۔ طبیعت شریف ویکھ لو۔ سبحان اللہ۔ ہن میں ایہدے وانگوں جوان تے نہیں نا۔ ایہدے وانگوں ہوندا تے اک ویاہ ہور کر لیندا، میں تے اگلی کولوں تنگ آں۔ ایداں ہی ہے۔ توجہ، میرے ول دھیان کر، جیہڑا میں جملہ بیان کر رہیا، بس 15 منٹ باقی رہ گیا ٹائم the, اور میرا بیٹا اظہر آ گیا، انشاءاللہ تہانوں محظوظ کرے گا، لیکن غور نال سن۔ ایہہ آدم توں لگ کے عیسیٰ علیہ السلام تک جیہڑا وی ولی بنیا ایہناں دی امت وچ، اوہ کی ہے جی؟ او چلو جی، خوش آمدید ہو گیا جناب۔ لیا میں کہہ دینا۔ لو جی، اظہر برادران نوں خوش آمدید۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ ہن خوش ہو گیا توں، ٹھنڈ پے گئی۔ ہاں جی ہاں، میں تے آپ، اوہ میرا بچہ ہے۔ ہاں جی، بھئی دوجا لانے جی۔ ہاں، کوئی تریجا، آ ہار وی لے جا گھر۔ کیا بات ہے تیری بھائی۔ توجہ، جا علی دنیا چ آئے تے فیر فاطمہ تے علی دا گھر ایہہ ولی بنان the factory بن گیا۔ خدا دا واسطہ جی، ایہہ ویکھ، تینوں کسے تیری ماں دا واسطے، ٹر جا، گیٹ آؤٹ۔ ہار چکیا ہوندا سکھو، کدی انج بھجی آوندا، کدی انج بھجیا ہوندا۔ توجہ، میں بڑا نخرے والا خطیب ہاں تے تینوں نکات دین ڈیا واں۔ توں گل ہی ساری بھلا دتی ہے۔ جا علی ٹر گئے، ایہہ دستار آئی ہے حسن دے سر تے۔ تینوں پتہ حسن کینوں آہندے نیں؟ اک فقرہ بولاں، اک فقرہ بولاں امام حسن دی شان دا۔ اوئے بندہ مر جائے تے اوہدی شکل پیلی ہو جاندی ہے، رنگ بدل جاندا ہے، حسن ختم ہو جاندا ہے۔ موت بھی جس کا حسن نہ بدل سکے، اسے حسن کہتے ہیں۔ نہیں۔ واہ، واہ۔ اک جملہ ہور امام حسن دی شان دا، میں آپے ایہنوں ڈک لاں گا، لیکن سن توں۔ 2.5 سال دی عمر اے تے مولا علی آئے نیں گھر تے آہندے نیں، فاطمہ، آ میں دساں، اج تیرے بابے تے وحی کیہڑی آئی اے۔ بی بی آہندی اے، بسم اللہ کراں، روٹی کھاؤ، مینوں پہلے ہی پتہ اے۔ مینوں پہلے ہی پتہ اے۔ فرمایا، فاطمہ، میرے توں پہلے تے کوئی گھر آیا نہیں، تینوں کون دس گیا؟ فرمایا، 2.5 سال دا حسن۔ آپ فرماندے نیں، وحیاں لگ پیا سنان۔ لے کل سہی، کیونکہ میں 6 سال جا رہیا ہاں، علی دا گھر ویکھ کے آیا، ہن تے زیر تعمیر او، لیکن گل سن۔ دوجے دن امام حسن گئے مسجد وچ، نانے دی گود چ بہہ گئے، وحی دے آثار شروع ہوئے۔ حضرت علی لک کے بہہ گئے۔ جدوں رسول نے وحی سناتی نا، تے حضرت علی جلدی جلدی گھر آ کے اک پلر دے اولے لک کے بہہ گئے، کہن لگے، دسنا نہیں۔ امام حسن آئے، آ کے ماں دی گود چ بہہ گئے۔ میرا لال، اج تیرے نانے تے کیہڑی وحی آئی؟ اٹھ کے نعرہ لایا جے، جے سواد آ جائے۔ کیہڑی آئی اے؟ حسن امام لگ پئے وحی سنان، تے زبان اڑ جاندی، بندہ تھتھا نہیں ہوندا، تھتھیا جاندی اے۔ منہ چم کے کہ میرا پتر، اگے تے تیری زبان کدی نہیں تھتھیائی۔ فرمایا، اگے کدی ابے نے لک کے سنیا وی تے نہیں نا۔ ہائے، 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 ہائے۔ واہ، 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 بہت خوب، واہ، واہ۔ چک لے چودھری۔ اوئے، جیہڑا 2.5 سال وچ وحی سنائے، اسے امام حسن کہتے۔ 7 سال امام حسین جیہدے پچھے ہتھ بنھ کے نماز پڑھن، اوہنوں حسن آہندے نیں۔ اک واری فیر بول یار، اک گل ذہن چ آ گئی۔ نہیں، نہیں، سن توں۔ ایہہ امام حسن ایتھوں لگ کے نا، ایتھوں تک میرے تے تیرے رسول دی شبیہ سن۔ شکل مصطفیٰ۔ آپ نے مدینے چ اعلان کرتا، کل میں عمرہ کرن جانا اے، تے جنہوں چاہے نا علی دے پتر نال جان دا، تیار ہو کے آ جاؤ۔ دوجے دن 300 صحابہ آ گئے گھوڑیاں تے چڑھ کے۔ فرمایا، جانا اللہ دے گھر تے چڑھنا گھوڑیاں تے نہیں، پیدل۔ اور آپ اپنے چہرے تے، گل میں بڑے آرام نال سنانی، انج نقاب رکھدے سن تاکہ حسن دی چال۔ امام نے چہرے تے نقاب پایا، 300 صحابہ نال نیں، ایہہ علی تے بتول دا لال۔ مکے آیا، دھیان میرا رکھ، میں قیامت لگا پڑھن۔ جاں قدم فاطمہ دے لال نے اندر رکھیا تے منہ توں نقاب لاہیا، کعبے دا طواف رک گیا۔ حجر اسود دے بوسے رک گئے، صفا مروہ دی دوڑ تے سعی رک گئی۔ عربی گرد اکٹھے ہو کے کہندے نیں، سبحان اللہ۔ جملہ سنیں، سبحان اللہ، سبحان اللہ، رسول دی جوانی اک واری فیر مکے آ گئی۔ واہ، واہ، واہ۔ آ منکر دسدے نہیں پئے جیہڑے اجے تک ہتھ نہیں چکدے۔ فیر آ گئی۔ چار چفیرے سبحان اللہ، درمیان چ حسن کھڑے نیں۔ 11 بندے کنعان دے، جتھے یوسف علیہ السلام جمے نیں۔ ہن یوسف علیہ السلام دا حسن دنیا نوں پتہ اے۔ ایہہ اونٹھاں تے بیٹھے نیں، ایہہ حج کرن لئی آئے۔ حج! ڈاچیاں، اوئے، ایتھے کی اے؟ لوکاں کہیا اک سوہنا بندہ اے، تے اوہنوں ویکھ کے دنیا سبحان، آہندے نیں چھڈ پراں، یوسف توں ودھ سوہنا کون اے؟ عربی آہندے نیں، ویکھو تے سہی۔ جنہاں نوں نبی دی آل نال پیار اے، اوہ نال چلیا جے۔ او ویکھو، او چھڈو پراں، قطعن ایدیہن، جنہوں ویکھ کے عورتاں نے ہتھ کٹ لئے، ایدوں زیادہ حسن کیہدا ہو سکدا؟ انہاں کہیا، ویکھو تے سہی۔ اوہ کہندے نیں، اچھا پراں ہٹو۔ انہاں دی ہن 11 دی نظر پئی اے حسن دے چہرے تے۔ ہن میں دیکھنا بھئی کیہڑا داد اے۔ ویہندیاں سار کی کیتا اے؟ اظہر پہلے انہاں سجدہ کیتا کعبے ول منہ کر کے اللہ نوں، تے فیر انگلی چک کے کہندے نیں، جدوں عورتاں انگلیاں کٹ رہیاں سن، اینوں کتھے لکایا سی؟ ہائے، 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 واہ، واہ، واہ۔ بہت خوب، بہت خوب شاہ جی، بہت خوب، واہ۔ جدوں عورتاں انگلیاں کٹ رہیاں سن مصر دیاں، اینوں کتھے؟ اسے حسن کہتے ہیں۔ تو بولے ہی نہیں یار۔ اوئے چس لے، چس۔ اسے نہیں، میں چس نہیں بولی، اسے حسن کہتے ہیں۔ جیہڑا حسین دا وی امام ہووے، اسے حسن کہتے ہیں، اسے حسن۔ ایہہ حسن لکھیا ہووے نا، اتے زیر زبر نہ ہووے، کوئی اوہنوں حسن پڑھے گا، کوئی اوہنوں حسن پڑھے گا۔ آہا ہا، کوئی حسن پڑھے گا، کوئی حسن پڑھے گا۔ ایہہ ہے مقام حسن۔ علی توں بعد ایہہ پگ آئی امام حسن دے سر تے۔ جا امام حسن ٹر گئے تے کربلا والے دے سر تے۔ نال نال چلیں، کربلا والے گئے زین العابدین دے سر تے، امام زین العابدین گئے ایہہ امام باقر دے سر تے، امام باقر گئے جعفر صادق دے سر تے، ایہہ گئے موسیٰ کاظم دے سر تے، ایہہ گئے امام مشہد والا علی رضا ایہدے سر تے، ایہہ گئے امام تقی الجواد دے سر تے، ایہہ گئے امام علی نقی الہادی دے سر تے، ایہہ گئے 11واں امام حسن عسکری۔ ایتھے آ کے بریک لگ گئی۔ آپ نے اپنا مصلیٰ لپیٹیا، مہر اتے رکھی، فرمایا، گھر والیو، ایہنوں سنبھال کے رکھو، اڈیکدے جایا جے، اڈیکدے جایا جے، اڈیکدے جایا جے۔ 5ویں صدی ہجری وچ بغداد وچ اک کاکا پیدا۔ ہائے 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 ہائے، واہ واہ۔ او 5ویں صدی ہجری چ بغداد وچ اک کاکا پیدا ہوئے گا، ناں ہوئے گا عبد القادر۔ ایہہ اوہنوں دیا جے، ہن قیامت تک جیہڑا وی ولی بنے گا، میرے غوث دی جتی چم کے بنے۔ ہائے، نعرۂ غوثیہ، نعرۂ غوثیہ۔ چس آئی؟ گل اگے جیہڑی میں لکائی اے، جاں قیامت دے قریب 12واں امام مہدی آئے گا۔ یار، اک فقرہ لگا بولن، کیونکہ کل میرا موضوع جیہڑا ہے نا، جتھے میں آخری خطاب کرنا ہے روزیاں توں پہلے، اوہدا موضوع ہی امام مہدی ہے۔ اک جملہ بولاں، امام جعفر صادق بیٹھے نیں تے اک بندے نے امام مہدی دا ناں لیا، آپ اٹھ کے کھڑے ہو گئے۔ فیر ناں لیا، فیر کھڑے ہو گئے، فیر ناں لیا، فیر کھڑے ہو گئے۔ مسکرا کے کہندے نیں، توں قیامت تک لیندا رہ۔ جملہ لگا بولن، کون ہے مہدی؟ کیونکہ زندگی کدی سٹیجاں تے پڑھیا نہیں گیا، لیکن فقرہ تینوں دساں ذمہ داری نال۔ جاں امام مہدی کعبے چ قدم رکھے گا، دستار رسول دی۔ نہیں، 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 میں موج وچ لگوں پر دستار رسول دی، انگوٹھی سلیمان نبی دی، سوٹا موسیٰ علیہ السلام دا، کمربند بتول دا، تلوار علی دی۔ نہیں، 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 اگوں میں ایتھے نہیں آؤن لگا جے تینوں سمجھ نہ آئی۔ دستار مہدی دے سر تے رسول دی۔ اک۔ نمبر 2، ہتھ چ مندری سلیمان علیہ السلام دی، کمر چ پٹکا فاطمۃ الزہرا دا، سوٹا حضرت موسیٰ علیہ السلام دا عصا۔ ہن جے توں پچا جائیں تے تیرا حوصلہ ہے۔ آ جیہڑیاں ٹوپیاں چ ایتھے نعلین دا نقش لانا ہے نا رسول دے جوڑیاں دا، ایہہ مہدی دے پیراں چ ہون گے۔ ہائے، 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 ہائے۔ ہائے، ہائے، واہ، واہ، واہ۔ میں پیڑی چ پڑھ رہیا، او میرے نبی دے جوڑے جیہڑے چم کے سر تے رکھنا ہے، ایہہ 12ویں امام دے پیراں چ ہون گے۔ ہتھ چ جھنڈا ہوئے گا رسول دا، جاں کعبے دے اندر رکھے گا نا قدم، تے کعبے دیاں کندھاں بول کے کہن گیاں، السلام علیک یا خلیفۃ اللہ، او اللہ دے خلیفے۔ ہن پچا جائیں فقرہ اک، مظہر تیرے واسطے۔ سجے ہتھ، میں پیڑ چ گج رہیا، جبرائیل علیہ السلام لباس بشر وچ تلوار لے کے کھلون گے۔ کھبے ہتھ میکائیل آ کے تلوار لے کے کھلوئے گا، جیہدے دو سپاہیاں دے ناں جبریل تے میکائیل ہووے، ایہہ تے علی دا 11واں پتر اے، علی کی ہوئے؟ ہائے ہائے ہائے، واہ واہ واہ۔ تمام دوست بیٹھ جائیں یار، مہربانی۔ کی ہو گیا پچھے؟ کیا مہربانی، بدمزگی مت پیدا کریں۔ بیٹھ جائیں، مہربانی۔ ہاں جی۔ مہدی توں وڈا پیر کیہڑا وے؟ حسین توں وڈا پیر کیہڑا ہے؟ علی توں وڈا پیر؟ نعرہ حیدری! یا علی! حیدری! وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ واہ، بہت خوب۔ یہ بات ہے، بہت خوب۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ سبحان اللہ۔ موبائل کول رکھ۔ ہاں جی۔ ماشاءاللہ، آج کی، یا علی، یا علی، یا علی، یا علی۔ ماشاءاللہ۔ سبحان اللہ۔ ٹھیک ہے، ماشاءاللہ۔ آج کی بس سانوں پڑھاؤ۔ Okay, okay. ٹھیک ہے۔ دوستانِ من، آج کی متبرک نورانی محفل پاک میں